دو نات یا صرف 5 تو 7 منٹ دی گفتگو واسطے میں دعوت دینا حافظ عدنان سلفی صاحب، اور اس تو بعد انشاءاللہ محبوب عوام خطیب ہر دل عزیز مقرر ذیشان حضرت مولانا حافظ ابو بکر معاویہ صاحب دا انشاءاللہ خطاب ہوئے گا۔ تو میں گزارش کردہ میں عدنان سلفی صاحب اپنے مخصوص انداز دے اندر 5 تو 7 منٹ دے اندر اپنی گفتگو ختم کرنا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٹائم کافی ہو گیا ہے، گفتگو انشاءاللہ پھر کدے موقع ملے تو ہوئے گی۔ نبی علیہ السلام دی شان پاک اندر 2 جملے سنانے نے، بیداری دا ثبوت دیو کہ وہ سبحان اللہ۔ نا یار نہیں زیادتی نہ کرو، وکیل صحابہ تسی زیارت کر رہے ہو، ایک بار اچھی آواز نہ لاکھو سبحان اللہ۔ لکھاں چن چڑھن بھاویں گید والے، لکھاں چن چڑھن بھاویں گید والے، میرے مدنی دہڑے آثار بکھرے، لکھاں چن چڑھن بھاویں گید والے، میرے مدنی دہڑے آثار وکھرے، یار تے سونے دے سارے ہی سونے، ابو بکر عمر وفادار وکھرے، کہو سبحان اللہ۔ ابو بکر عمر وفادار وکھرے، شان آمنہ دے چند دی سناواں تے دل نو سکون مل دے، شان آمنہ دے چند دی سناواں تے دل نو سکون مل دے، نعتاں پڑھ دیا زندگی نبھاواں تے دل نو سکون مل دے، کیتا حسن خدا نے خوب عطا، کیتا حسن خدا نے خوب عطا، محبوب دا چہرہ وضوحا، محبوب دا چہرہ وضوحا، مازاغل بسر نگاماں تے دل نو سکون مل دے، شان آمنہ دے چند دی سناواں تے دل نو سکون مل دے، نعتاں پڑھ دیا زندگی نبھاواں تے دل نو سکون مل دے، ہن نام حسین وچ 2 میماں، ہن نام حسین وچ 2 میماں، چم ہونٹ بھی کر دن تعظیماں، چم ہونٹ بھی کر دن تعظیماں، چم ہونٹ بھی کر دن تعظیماں، میں نام محمد سناواں تے دل نو سکون مل دے، شان آمنہ دے چند دی سناواں تے دل نو سکون مل دے، آخری جملہ جنہ دے دلہ نو سکون ملے کو سبحان اللہ۔ ٹل غربت گئی میں شاہ ہو گئی، دائی حلیمہ سعدیہ نبی پاک نو لے کے آئیاں، ٹل غربت گئی میں شاہ ہو گئی، ٹل غربت گئی، ٹل غربت گئی میں شاہ ہو گئی، دولت دی انتہا ہو گئی، دولت دی انتہا ہو گئی، رب سن لیاں میریاں دعاواں تے دل نو سکون مل دے، شان آمنہ دے چند دی سناواں تے دل نو سکون مل دے۔